مزہ آ گیا اج تاں۔ اک کلے دے بدلے 10 کلے وجن۔ زندگی اس چیز دا ناں ہے۔ چس آ گئی ہے کھلے کھاون دی، مزہ آ گیا ہے۔ اصل زندگی بندے دی تاں بندی ہے۔ مزہ آ گیا اج تاں، اج بڑا مزہ آیا ہے۔ او رانا، کون ہے توں؟ تے ٹوپی کیہدی سٹ لاونی؟ اے عالیہ، اے عالیہ، اے عالیہ، اے عالیہ، اے عالیہ۔ تیرے مرن سائیں۔ آ تے ٹوپی لا رہی ہے بے غیرتا۔ حالیو، حالیو۔ کنک پانی مڑ سکا کھڑا۔ او رحیما! او کنک نوں پانی لا مرے۔ ہے لعنتیا، ہن تے میری سلوار نوں سٹ پئی۔ اج بڑا پریشان ہاں۔ اج تک کوئی کھلے مارن والا نہیں لبھا، زندگی بڑی بور ہوئی کھلوتی۔ سمجھ نہیں آندی مینوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہک کھلا تاں مار مینوں۔ میں کیوں ماراں؟ توں مار پریا کھلا۔ کمال کرے نا یار، میں تینوں کھلا کیوں ماراں؟ توں نہیں مرینا؟ نہیں مریندا۔ میں تینوں مرینا کھلا۔ او مینوں ماری آئی؟ ہاں۔ کھلے کھاون دی چس آ گئی ہے۔ ہن فریش ہے طبیعت۔ ہائے، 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 ہائے۔ ہور سنا، ٹھیک ہے؟ جانو، میں تے تینوں نرا مس کردی آں۔ ہاں، ویسے توں اپنے امی ابو نال گل کر لئی اے؟ میں تے اپنے امی ابو نوں گل کر لئی اے۔ ویسے او تیرے نال ملنا چاہندے نے۔ ہاں، تے آ جاؤ۔ ہائے، میں تاں نرا ہی خوش ہاں۔ ہن میرے سارے سپنے پورے ہو جاسن۔ تیرے نال شادی کر کے آپاں مری جاساں۔ ہائے، جیہڑی تینوں میں کہیا سی نا، او مینوں ڈریس ہی لے کے دے دئیں۔ ہاں، ٹھیک ہے۔ بس توں چھیتی چھیتی آ جا۔ اور کی، امی کہندی ہے توں آ ہی نہیں رہیا، توں صرف موبائل تے کہنا میں آ رہیا، میں آ رہیا، تیرے نال بڑا پیار کرنا ہے۔ پیار کردا تے کدوں دا آ جاندا۔ اچھا، کردا پیار؟ ہائے۔ اچھا، صحیح ہے۔ ویسے نا توں بالکل ٹینشن نہ لئیں، جدوں میں آ جاواں گی نا شادی کر کے، سارا گھر میں خود سنبھال لواں گی۔ تے جیہڑے پیسے ہونے نے، او توں مینوں دیویں، میں سارے کنج کے رکھاں گی۔ ہاں، صحیح ہے۔ ہاں، چلو ٹھیک ہے، جلدی آ وی جا ہن توں، ہور میرے کول نہیں ویٹ ہوندا۔ اچھا، صحیح ہے۔ ویسے وی تینوں پتہ ہے، گھر دے وچ امی کہندی ہے تھوڑی گل کیتی کر۔ میں نا کھیتاں چ آئی ہاں صرف تیرے نال گل کرن واسطے۔ بس تیرے نال پیار جو ہے۔ پیار تیرے نال انا کردی آں، انا کردی آں، میں تینوں دس ہی نہیں سکدی کنی دفعہ اظہار کراں میں۔ ہائے، آئی لو you جانو۔ ہاں، جدوں اپنے چھوٹے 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 بچے ہون گے نا۔ ہاں ہاں، میں تے انہاں دا ناں ہی سوچ لیا۔ کیہڑا موبائل وکھاویں؟ ہیلو۔ مینوں کھلے مار۔ تیرا دماغ تے نہیں خراب ہو گیا؟ تینوں پتہ کیندی کال سی؟ میرے جانو دی کال سی، توں چک کے او سٹ دتا ہے۔ بھاویں کیندی کال آئی، مینوں کھلے مار۔ پتہ کیندی کال سی؟ میرے جانو دی کال سی۔ مینوں ساری نوں چھوڑ، مینوں کھلے مار۔ اوئے، تیرا دماغ تے نہیں خراب ہو گیا؟ پاگل ہے؟ بس ایہہ سمجھ میں پاگل ہاں، مینوں کھلے مار، میری طبیعت بڑی خراب ہے، کھلے مار مینوں۔ طبیعت تیری ویسے ہی مینوں خراب لگ رہی ہے، اینوں سدھی کرن والی ہے۔ جا کسے ڈاکٹر کول سدھی کروا۔ ہیلو، مینوں کھلے مار۔ ایہہ کیندے نال گل کردی پئی آویں؟ میں نا اپنے جانو نال گل کر لئی سی۔ تینوں تیرے اسے جانو دی قسم ہے، مینوں کھلے مار۔ مار کھلے مینوں۔ مینوں کھلے مار، مینوں بجھے مار۔ تینوں تے میں چھڈاں گی نہیں، ہن توں دساں سی تینوں۔ بھاویں توں مینوں چھڈ تے بھاویں نہ۔ میری گل سن۔ ہاں جانو۔ گل توں بعد وچ کریں، پہلے مینوں کھلے مار۔ توں پرنیت ہے تاں کھلے مارنے نوں ہے، پہلے مینوں کھلے مار لے۔ کیوں، میرا دماغ خراب ہے؟ شادی کر کے میں کیوں کھلے مریساں؟ توں مار کھلے، مینوں کھلے مار۔ جانو، کوئی پاگل جیہا مینوں ٹکر گیا، کہندا مینوں کھلے مار۔ ہاں، میں کیوں ماراں ایہنوں کھلے؟ ہاں، تیرے نال تاں تیرا جانو چنگا جیہڑا آہندے کھلے مارو، مار مینوں کھلے۔ توں نا جا کے اپنے دماغ دا علاج کر۔ پتہ نہیں کتھوں اٹھی کے آ گیا مینٹل جیہا۔ کیہڑا مینٹل جیہا؟ میں مینٹل لگنا تینوں؟ اچھا، ہور توں چنگا ہوندا تاں آکھنا ای مینوں کھلے مار۔ ہاں، تے توں کھلے مار۔ 2 منٹ شریف۔ حاجی صاحب۔ ہک کلی کڑی بیٹھی ہے، تینوں عورت دی قدر تے شان دا پتہ نہیں؟ نہیں حاجی صاحب، حاجی صاحب نورانی چہرے والا۔ چپ اے! تے اونوں آہنا میں لتر مار، تینوں کیوں مارے؟ بابا جی، تساں چا مینوں لتر مارو۔ میں کیوں ماراں؟ توں مار لتر مینوں۔ پتر، توں گھر جا۔ تہاڈی نکی ہے۔ مینٹل جیہا۔ جا گھر۔ حاجی صاحب، تہاڈی دھی ہے۔ اوئے! دھیاں جیڈی ہے۔ اچھا، حاجی صاحب۔ کھلو۔ توں اونج مینوں معلوم دا وینا ہی نہیں۔ تیرا دوا ایہو ہے۔ مینوں کھلے مار۔ میں پیا آہنا اے فوج دا بوٹ ہے یا۔ اے لنڈے توں لیا وے؟ اوئے! اے لنڈے والا نہیں۔ ہاں۔ سنجان لیا سو لنڈے والا۔ ہاں۔ اے دس۔ مزہ آ گیا، لنڈے والے بوٹ دے کھلے کھا دے۔ زندگی فریش ہو گئی ہے۔ اج ساری چپاری بوریت نہیں ہوونی بزرگا۔ چپ، چپ۔ تیرا بہوں بہوں شکریہ۔ میری سن۔ ہاں۔ بندے نوں لتر مارو، بندہ روندا ہے۔ ہاں۔ توں ہسنا ہے۔ اصل حقیقت وچ کی ہے، میں دس۔ بابا جی، نورانی چہرے والا لگدا ہے، حالانکہ ہے تاں کہنا۔ اے دکھ میں اج توڑی کہیں نوں نہیں سنایا۔ سنا دے پترا۔ میں تہانوں سناونا چاہنا۔ ہاں۔ میں ہارٹ دا مریض ہاں۔ اچھا۔ مینوں ڈاکٹر آکھے توں خوش رہیا کر۔ ہاں۔ خوش تاں مینوں کوئی رکھیندا نہیں۔ ہاں۔ تاں میں عوام نوں چھتا کرینا، او مینوں کھلے مریندے نے، میں خوش ہونا۔ ایہا خوشی میری زندگی ہے۔ خوشی تیری زندگی ہے نا؟ ہاں۔ تے مڑ لوکاں نوں تنگ نہ کر۔ کی کراں؟ آ گئی سمجھ؟ ہاں۔ توں چاند پروڈکشن ہاں۔ چینل ویکھ۔ اچھا۔ اتھے بہہ کے توں فریش ہوندا رہسیں، ہسدا رہسیں۔ تیری ہارٹ دی جیہڑی مرض ہے، ہاں۔ اے دور ہوسی۔ روز نویں بندے تبدیل کر کے لتر جھلیسیں۔ ہیں؟ یوٹیوب تے؟ ہاں، یوٹیوب تے۔ چاند پروڈکشن؟ چاند پروڈکشن۔ اچھا۔ ہاں۔ میں اج ہی پیکج لوایا نا۔ ہاں۔ بزرگا، اج پیسے کائنی، نہ تاں تینوں ڈیواں ڈھا وی۔ مشورہ دتا ای۔ ہاں۔ ڈھا ہی لیا کر، بہو آہندی ہے۔ اوئے!